عرض جی کہ سنے قلم غریب دی حسرت رہی اے، اوہدے مکھ ماہتاب تے لکھاں۔ ہر شاعر گلاب تے سطراں لکھدا اے، میں فخر گلاب تے لکھاں۔ مجبوری اے بھئی اوہدے منہ در صدق وکھیندا ای نہیں۔ سئیں، نہ ای او عاشق اے جیہڑا محبوب دے منہ ولوں کھل کے ویکھ لوے، تے نہ ای او معشوق اے جیندے ولوں عاشق ویکھ لوے۔ عرض جی کہ ساری زندگی قلم دی حسرت رہی اے، اوہدے مکھ ماہتاب تے لکھاں۔ ہر شاعر گلاب تے سطراں لکھدا اے، میں فخر گلاب تے لکھاں۔ پر اوہدے منہ در صدق وکھیندا ای نہیں۔ او کیہڑے یار حساب تے لکھاں؟ اوئے اوہدی جتی دیاں صفتاں ای مکدیاں نہیں، جنی وار کتاب تے لکھاں۔